السلام علیکم، کی حال نیں ویراں بھراواں دا؟ امید کردے آں جی خیر عافیت نال ہون گے۔ سوہنا دیس پنجاب تے سوہنے سوہنے نظارے جناب۔ لو پنجابی شوق ولاگ دے اتے تہانوں ویلکم کردے آں۔ ایہہ شوق دے نال نال جناب پیسہ وی بندے کول ہونا ضروری اے، کیونکہ جدوں پیسہ ہوئے گا، کمائے گا تے بندہ شوق پورا کرے گا۔ اج آ تہانوں ملوان والے اپنے ویر بھرا نیں حافظ نعمان بھائی جناب، ایہناں نے محنت کیتی، لسن لایا وا۔ اللہ ایہناں دے لسن چ برکت پاوے۔ ان شاء اللہ تعالیٰ جدن نسل وکیا تے اک پڈگری جرمن شیفرڈ 1.5، 1.75 لکھ دا بھرا نوں لے کے دینا، وچ 10-15 ہزار دی دیہاڑی اسیں وی لاؤنی اے۔ کیوں؟ جٹاں کول جدوں پیسہ آیا ہوندا نا، سانبھ نئیں ہوندا، بھاویں کنکاں چکیاں ہون تے بھاویں لسن چکیا ہووے، ٹھیک اے؟ ہاں۔ یا ہن تے بابا جی بلیک شیفرڈ لگنا چاہیدا۔ تے معلومات جناب اج دی ویڈیو دے وچ G1 garlic دی۔ تہانوں پچھلے ولاگ دے وچ میں دسیا وی سیگا کہ کس طرح جناب لوک ایہدے متعلق کی دھماں چلیاں نیں، بھائی نے کنا لایا تے لگ بھگ اندازاً کنا خرچہ کر چکیا تے ریٹ کی نکلیا 2023 دے وچ، آیا کہ کوئی کم نفعے والا وا کہ نقصان چ ہی جا رہیا وا۔ ساری معلومات جناب اج دی ویڈیو دساں گے۔ ویڈیو نوں ویکھیو اینڈ تک تے چینل نوں سبسکرائب کر کے بیل آئیکن نوں پریس کر لو۔ اوہ دوست جنہاں دے سوال بڑے ایہدے متعلق سی جی، ایہہ گنڈھا نئیں بندا تے 5 لکھ دا نقصان ہو گیا، آہ پوتھی نئیں بندی تے 6 لکھ دا نقصان ہو گیا، اوہ ساریاں گلاں ان شاء اللہ آپاں اج دی ویڈیو دے وچ کلیئر کراں گے۔ تے ویڈیو نوں اینڈ تک ویکھو تے ڈیٹیل نال بہہ کے تسلی نال سنو۔ تے ان شاء اللہ تعالیٰ امید اے کہ آؤن والے سال تسیں وی لاؤ گے ان شاء اللہ۔ ٹھیک اے جی۔ وعلیکم السلام۔ سر یہ لیں، گنڈھا پکڑیں، ایک ہاتھ آپ کا گنڈھا ہونا چاہیے، ایک ہاتھ میں میرا گنڈھا ہونا چاہیے۔ میرے پاس آئیں، نظر ٹھیک آ رہا کہ بیٹھ جائیں؟ اچھا حافظ جی، سب توں پہلے تے تسیں گھبراؤنا نئیں، ٹھیک آ؟ ایہنوں ہن کرو پاسے، تہاڈا چہرہ مبارک نظر آوے ذرا۔ کیوں؟ ایہہ وی گلدستے نیں، سوہنے نیں، خوبصورت نیں۔ جی۔ سب توں پہلے تے جناب گل ایہہ کرو کہ آہ جیہڑا تسیں ایتھے لایا لسن اپنا G1 garlic, ہاں جی۔ ایہہ کنے رقبے دے وچ لایا ہویا؟ ایہہ بھا جی 4 کنالاں چ لگایا اے۔ پچھلے سال جیہڑا نا 1 کنال چ لگایا سی میں، اوہدے توں تھوڑا جیہا سیل کیتا سی تے باقی جیہڑا اوہ اپنا گھر دا بی اے سارا۔ اچھا، بی پچھلے سال یعنی پہلے 1 کنال توں سٹارٹ کیتا۔ ہاں جی۔ اوہدا بی سیو کیتا۔ ہاں جی۔ کچھ ویچ لیا تے کچھ جیہڑا وا اپنا بی ایتھے لا لیا۔ ادھا کھیت لایا جی؟ ہاں جی۔ ادھا کھیت۔ تے حافظ جی، ایہنوں بیجن توں لے کے ایس ٹائم تک جوان ہون تک ایہدے اندازہ، کوئی رف آئیڈیا، کوئی لکھیا ایسٹیمیٹڈ کنا خرچہ ہو گیا؟ سپریواں کیہڑیاں کیہڑیاں کیتیاں؟ زمین دی تیاری واسطے کیہڑا کیہڑا کم کیتا؟ زمین دی تیاری واسطے جی سب توں پہلے تے جیہڑی تسیں زمین لینی اے ایہدے واسطے، اوہدے چ تسیں کہہ لو کہ سال دی اک فصل ایہی لینی اے۔ کیمرے والیاں نوں دسو۔ اگر تے بہتر جیہڑا نا پروڈکشن لینی اے ایہدی۔ تے باقی خرچے پانی دی گل کر لو تے خرچہ جیہڑا اوہ تقریباً میرا پچھلی واری ملا کے تے ایتکی جیہڑا نا اوہ ٹوٹل کوئی 5.5، 5 لکھ روپیہ آ گیا۔ اگے ادھے کھیت تے لاؤن دا؟ ہاں جی۔ ادھے کھیت لان توں لے کے ہن تک جیہڑا آ، سپریواں، کھاداں، سارا کچھ ملا کے؟ سب کچھ ملا کے، ود بی۔ ود بی، گوڈی شوڈی، ہر شے پا کے؟ ہاں جی، تقریباً 5.5، 6 لکھ روپیہ خرچہ آ گیا۔ تے ایہنوں اپنا کنا ٹائم ہو گیا لایاں نوں تے کنی دیر بعد ہن جا کے تیار ہویا، یعنی فصل کنی ٹائم لیندی اے؟ ایہہ جی میں نومبر دے اینڈ تے لگایا سی، 22 تاریخ نوں۔ ٹھیک اے، تے اج جیہڑا اوہ I think 5 مئی ہو گئی اے تے صبح ان شاء اللہ ایہدی ہارویسٹنگ اے۔ ہارویسٹنگ دا مطلب کی ہوندا؟ صبح نوں پٹیا جائے گا۔ صبح پٹیا جائے گا۔ ہاں جی۔ ٹھیک، سدھی طرح دسو نا، ہن کئی بندے میرے ورگے سمجھ نئیں نا، کی کریے دسو۔ صبح اوہ کہن پتہ نئیں سویرے نا کوئی نواں فنکشن لاؤنا، دوائی لاؤنی، پتہ نئیں ایہنوں کوئی۔ صبح پٹیا جائے گا۔ اچھا۔ جنہاں دیاں بکنگاں نیں، اوہناں نے صبح سیر ہو جانا اے، آ جانا اے۔ تے باقی جیہڑا اوہ تھوڑا جیہا بی جیہڑا اگلے سال واسطے، کلے واسطے جیہڑا نا، اوہ آپاں رکھنا اے۔ باقی ان شاء اللہ سیل کر دینا اے۔ اچھا، ایہدے متعلق ایہہ سانوں دسو کہ اپنا جیہڑا ہیگا آ، ایہہ تسیں لا تاں لیا، ایہہ ہو وی گیا۔ ہاں جی۔ بہت سارے بندے کہندے آ کہ یار ایہدا گاہک ای نئیں لگدا، اسیں ویچیے کتھے؟ لا لئی، اسیں ہن پنڈاں تھاواں چ بیٹھے آں، ایہنوں سیل کداں کریے؟ ایہدے متعلق کی کہندے آ؟ دراصل بھا جی، جیہڑی چیز نویں آندی نا، اوہ پاکستان چ اک معاملات وی ایہی نیں کہ ہر چیز نوں فراڈ کہیا جاندا اے۔ ہاں۔ ٹھیک اے، ہن ایہہ زمین چ اگنا اے تے فراڈ ایس چ کاہدا اے؟ نئیں سیل ہوندا، تسیں کھا وی سکدے۔ ٹھیک اے، تے باقی سیل ہون دے معاملے چ جیہڑا نا اوہ کوئی نئیں گھبرانا۔ سیل جس طرح میں کسے کول لے کے لایا سی نا، اوہناں نے کہیا سی تسیں لگا لو تے لین والے تہاڈے کول آپی گھر آ جان گے۔ تے کی فرق ویکھیا فیر ہن؟ کوئی آیا وی اے کہ نئیں؟ اوہی چیز ہو رہی۔ لوک لے رہے آ؟ بالکل لے رہے۔ صبح ہن، صبح ہارویسٹنگ کرنی اے۔ ہاں، ہاں۔ تے صبح ایتھے جیہڑا نا لین والیاں نے آ جانا اے۔ دو تن پارٹیاں ہیگیاں نیں۔ کداں دیو گے تسیں اوہناں نوں، مطلب تول کے یا فی پیس دے حساب نال، کس طرح دیو گے؟ نئیں، ایہدا ایہہ ہوندا اے کہ فریش جیہڑا نا، اس طرح ای پودا تولیا جائے گا۔ ٹھیک اے۔ ٹھیک اے۔ پتیاں سمیت ای؟ ہاں جی۔ ٹھیک اے۔ اس طرح ای جائے گا۔ ایہہ تھلوں جیہڑا اوہ خشک پتے جیہڑا نا اوہ جھاڑ تے نیں۔ ہاں۔ تے باقی الحمدللہ تیار اے ہن۔ ایہہ بیبی سیڈ اے ایہدا۔ ٹھیک اے، بیبی سیڈ دکھاؤ جی لاگے آ کے جی۔ ایہہ بیبی سیڈ اے۔ بیبی سیڈ مطلب؟ ایہہ G1 دی پہچان اے کہ جیہڑے پودے دے نال ایہہ ہوئے گا، ہاں، اس پودے چ کوئی ڈاؤٹ نہیں ہوئے گا کہ ایہہ G1 دا پودا اے۔ اچھا، پیور ہیگا۔ ایہدے وچ نہیں ہیگا، ایہہ چھوٹا کی؟ نہیں، ایہدے وچ جیہڑا نا کھچدیاں نکل جاندے نیں۔ اچھا، اچھا۔ ایہہ دیکھو، ایہہ جگہ جیہڑی نا، ایہہ بیٹے دی اے۔ ہاں، اچھا، اچھا، پٹدیاں نکل گیا۔ ہاں جی، پٹدیاں نکل جاندے۔ ایہدے نال دے وی جیہڑے نا پنج چھ جیہڑے نا اوہ وچ ای رہے ہونے نیں۔ ٹھیک اے۔ ٹھیک اے۔ اچھا حافظ جی، گل کریے آپاں ایہدی، اسیں ٹک ٹاک تے ویڈیو دیکھیاں سیگیاں، یوٹیوب تے ایہدے متعلق ویڈیو ویکھیاں، بندے کہندے جی دیکھو جی ایہدی پوتھی نہیں بنی، سانوں 5 لکھ دا نقصان ہو گیا۔ ایہدے متعلق ذرا گل کلیئر کرو، ذرا قریب آ کے دکھاؤ، ذرا ایہدے متعلق دسو ذرا۔ دراصل ایہہ دیکھو نا، ایہدے اتے والی جھلی جیہڑی اے نا، ایہہ پنج چھ پرتاں نیں، اک، دو، تن۔ اس توں بعد جدوں اوہنے تھلوں خشک ہونا اے، ایہنے اپنی خود ای جیہڑا نا توری تیار کر دینی۔ ٹھیک اے۔ گولڈن کلر دی، ایہدی ایس کلر دی توری ہوئے گی۔ ٹھیک اے۔ صحیح اے۔ تے توری تقریباً ہفتے 10 دناں تک جیہڑا نا پٹن توں بعد اوہ تہانوں ہن وی ظاہر ہو رہی اے توری، ایہہ ڈھڈاں دے نکلے ہوئے نیں، نظر آ رہیا، ٹھیک اے۔ ایداں آ نکلیا ہویا، ہاں۔ ہاں جی، ایہہ توریاں دیاں بن چکیاں، اس ٹائم تیار اے۔ اچھا، یعنی اوہ جیہڑا لوکاں نے لایا ہویا وا، صرف لوکاں نوں گمراہی واسطے دسیا ہویا، جیہدا گنڈھا نہیں بنیا، ایہہ خشک ہوئے گا تے اپنے آپ ایہدیاں پوتھیاں جیہڑیاں ظاہر ہونا شروع ہو جانگیاں۔ اپنے آپ ای آ جان گیاں۔ زبردست، زبردست۔ ہن تیار اے تے ہن پٹنا اے۔ ہن ایہہ تیار آ جی، گلا وا اس ٹائم جیہڑا ایداں ای تولیا جانا، تول کے ویچیا جانا۔ تے ایہدا گلے سکے دا اس ٹائم 2023 دے وچ کی ریٹ چل رہیا جی ایہدا ہن؟ ایہدا بھا جی ریٹ خراب کرن والیاں نے تے بڑا کیتا اے۔ تے باقی الحمدللہ اس ٹائم ریٹ جیہڑا نا اوہ بہت اچھا جا رہیا اے۔ گلے دا کی ریٹ جا رہیا تے سکے دا اندازہ کوئی مارکیٹ ریٹ نکلدا ای ہونا نا ایہدا وی؟ گلا ریٹ جیہڑا اوہ تقریباً 2000 توں لے کے تے 2800، 3000 تک جا رہیا۔ ٹھیک اے۔ ٹھیک اے۔ تے امید اے کہ ایتکی جیہڑا نا اوہ خشک سیڈ دا جیہڑا ریٹ اے نا، اوہ انشاءاللہ کوئی 15 توں 20 ہزار دے درمیان چ جیہڑا نا اوہ جائے گا۔ اوہ جائے گا۔ جی، بالکل۔ تے تسی ہن ایہنوں ادھا ہن سیل کرو گے، ادھا اپنا بی بناؤ گے تے ادھا بی بنا کے ویچو گے؟ ہاں جی۔ تے اوہ انشاءاللہ آپاں نیکسٹ پروسیجر چ دکھاواں گے ایہنوں کس طرح لٹکانا تے سارا کجھ کرنا، ایہدا بی تیار کرنا۔ دوستو، کل انشاءاللہ تعالیٰ پٹیا جائے گا تے ہور تہانوں مزید واضح ہو جائے گا کہ کس طرح کس طرح ایہدے وچ جیہڑے سائز نکلدے نیں۔ ایہہ اک بڑا وڈا عوام دا وہم سیگا جی کہ اسیں لا لئیے تے وکنا کتھے آ۔ دیکھو، گل ایہہ آ، ساڈا وی مننا اے کہ تہاڈے کول چنگی چیز پئی ہووے، تسی پہاڑاں چ وی بیٹھو، لوک تہاڈے کول اوتھے وی پہنچ جان گے۔ بالکل۔ تسی سب توں پہلے جناب ایہدا بی لوو۔ حافظ بھائی نے 1 کنال توں سٹارٹ کیتا تے 4 کنالاں تک لایا۔ ہن انشاءاللہ اگلی دفعہ اللہ ایہناں نوں توفیق دیوے تے اگلی واری ایہناں نے کلا لاؤنا تے انشاءاللہ فیر 2 کلے تے فیر 5 کلے، اسے طرح۔ انشاءاللہ جی۔ تجربہ بھائی نوں ہو گیا آ۔ بالکل۔ ٹھیک آ۔ تے حافظ جی، ویڈیو دے آخر دسیو کہ کی کی مشکلات آئیاں ایہدے وچ ویکھن نوں واسطے، کہ یعنی ایہنوں کوئی بیماری، کوئی اپنا کیڑا ٹڈی، کیہڑی چیز جیہڑی زیادہ فیس ہوئی اے کہ یار ایتھے سانوں اپنا لاؤن واسطے اینی مشکل ہوئی اے؟ بیماری تے ایہدے چ خاص ایڈی نہیں آندی اے، صرف جیہڑا نا اوہ تیلے دے دناں چ تیلا، ٹھیک اے، پانی دا خیال رکھیو، جرمینیشن تک جیہڑا نا ایہدا پانی دا خیال رکھنا پیندا اے۔ اس توں بعد ایہدی خوراک پوری کرنی پیندی اے، فوڈ سپلیمنٹ جیہڑا نا ایہنوں سپرے کرنے پیندے نیں، تھلے دینے پیندے نیں، ٹھیک اے۔ جیہڑا تہاڈا جس طرح دا تسی سائز لینا، اس طرح دا تسی جیہڑا نا ایہنوں مال پا دینا۔ تے اک لاسٹ اک گل ہور دس دیو سانوں کہ ایہہ اپنی ہیگی اے زمین جیہڑی آ، اچھی زمین آ فیصل آباد دی، ہاں جی۔ ٹھیک آ۔ تے کئی لوکاں دے ایریا ہوندیاں نیں، جداں ریتلیاں زمیناں ہوندیاں نیں دور دراز والے ایریا دے وچ، اوتھے ایہدی گروتھ کداں دی ہوندی اے؟ اوتھے تسی ایہدے متعلق کی کہندے آ؟ فیر اوتھے لوک لاؤنا چاہیدا کہ نہیں لاؤنا چاہیدا؟ اپنے پنجاب چ تے ماشاءاللہ ساریاں زمیناں جیہڑیاں نا زرخیز ای نیں۔ باقی میرا زمین تے ماشاءاللہ ہن ایہہ زمین اے، ایہدے تے جیہڑا نا بہت اچھی ایہنے پروڈکشن دتی اے۔ تے جیہڑی زمین ایہدے واسطے جیہڑی بیسٹ اے نا، اوہ ایہہ والی بیسٹ اے کہ تسی صبح پانی لاؤ، اگلے دن صبح پانی خشک ہویا ہووے، وتر چ آ جاوے زمین۔ ہاں، تے فیر اوہ صحیح نیں نا، فیر اوہ ریتلیاں زمیناں صحیح نیں۔ ہاں، اوہ صحیح اودھر وی لگے گا لسن اچھے طریقے نال، یعنی کتے وی تسی ایہنوں کاشتکار کر سکدے آ۔ مشورہ ایہی آ، تھوڑی توں شروع کرو تے تجربہ لے کے تے محنت کر کے اگے جاؤ۔ نہ کہ تسی ایہہ ویکھو جی اس بندے نے 2 کلے لائے سی، اسی 4 کلے لا لینے، 20 لکھ لا کے تے 2 کروڑ کما لاں گے، 3 کروڑ کما لاں گے۔ ایہہ ساریاں یوٹیوبراں دیاں گلاں ہوندیاں، ٹھیک اے، کہ ایہنے کٹے پا لیا، ایہناں نے پرافٹ کر لیا، ایہناں نقصان کر لیا۔ ایہہ اسی ویکھیا کہ رات دن اس بندے نے جناب اپنا ایتھے محنت کیتی آ۔ اوہ اوتھے بھائی ساڈے دا منجا ہوندا اے جناب، ٹھیک اے، کہ اوہ تہانوں پتہ کہ ساڈے ملک دے وچ اللہ دے حکم نال لیگ پولنگ جیہڑی اے نا، لت کھچن والی عوام، ایہہ بہت زیادہ۔ ہلے ساڈے ارد گرد کسے نوں پتہ نہیں ہیگا اس لسن دا کہ کی چیز ہیگی اے، کیوں ایہدی چوری چکاری وی بڑی اے۔ مین روڈ دے اتے لگا ہویا آ، ایہنوں دن تے رات پہرا وی دینا پیندا وا، کیوں 6-7 مہینے دی فصل آ تے ایہہ نہ ہووے کوئی نقصان کر جاوے۔ ایہدے وچوں کوئی 10 کلو وی پٹ کے لے گیا، سمجھو کوئی 20-30 ہزار دا لسن لے گیا۔ تے دعاواں چ یاد رکھیو ہمیشہ۔ کم میں وی کہندا تھوڑے توں شروع کرو، محنت کرو، اگے ودھو، غلطیاں توں سکھو، کوشش کرو، نہ کہ اک دفعہ ویکھو کہ رات ای ہن اسیں بیجیا وا تے سویرے پٹ کے تے اسیں جیہڑا امیر بن جاواں گے تے ساڈیاں پنڈ چ گڈیاں آ جان گیاں تے کلے دیاں حویلیاں پے جان گیاں، تے ایداں وی نہیں ہوندا۔ تے تہانوں جینوئن تے گلاں اچھیاں کر دتیاں نیں۔ جے کسے دوست شک ہووے، کمنٹ کرو تے انشاءاللہ نیکسٹ ویڈیو چ تہانوں بیٹھ کے اوہ وی کلیئر کراں گے G1 گالی دے متعلق۔ دعاواں چ یاد رکھو، چینل سبسکرائب اور بیل آئیکن نوں پریس کر کے اپنے ویر نوں دیو اجازت۔ فیر اللہ حافظ۔